نحمده ونصلي على رسوله الكريم. عزیزانو دا رزق کی با برکت سنگ رازی اور رزق کی با اضافہ با سنگ کیگی. دا رزق زیادتی دا پارا حدیثنا سو اعمال وظائف پتا ستا خیمہ. عزیزانو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمائی چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا یو صحابی رالو ورطوئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فشکا الیہ الفقر شکایت وکو خپل فقر. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیر زیاد غریبین سوکما. رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورطا ارشاد وکو چکل سہل را پاسی سار را پاسی نو دو رکت سنت وکا او فرد منز وقت پوری سنن وقت دے دیکھی سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم استغفر اللہ. دا کلمات وایا دی کلمات ویل سرا رزق کی ببرکت راشی. یو ہفتے رستو ماغا کسرالو آغا ویچ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیز ما رزق اللہ دیر زیاد رمانی کلاو کو رزق دیر زیاد بالکل برکت پکی خو تعداد کی اضافہ وشوا. یہ حدیث حوالہ خصائص الکبرى کی اسو قتل سے مطالعہ کولی شئی بل کتاب القول البدید دیکھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ روایت دے جاء رجل الى النبی صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیو صلی رالو فشکا الیہ الفقر والضیق شکایتی وکو خپل تنگی و فقر و غریبی شکایتی ورطا وکو. رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورطا دری کارونا ورطا وخودو. اولنے کار اذا دخلت فی بیتک چکر کور کی تداخل شی فسلم سلام وکا چکور کی سوکی یا نہیں سلام کوا وسلم علیہ بلکار مامانی درود وایا. اور دریم کار وقرأ قل هو اللہ احد مرتا واحدہ سورہ اخلاص یو پی روایا. دری اعمال ورطو خودل کم کم اعمال اول نمبر مامان دی سلام کوا او بل اعمال اولنے اعمال دادے کہ مامانی درود وایا اور بل اعمال دادے کہ کور کی کل داخل شی سلام کوا چی سو کور کی یا نہیں. اور درین دادے چی سورہ اخلاص وایا جو پیرا روایت دے دی روایت کی دا سمرا غلے دے کہ اللہ رب العزت آغی کسل آغی صحابیل دمن زیاد مال ورکو چی خپل گوانڈیانو رشیدارانو مانی بھئی صدقے کو ولی. یو بل روایت کی راغلے دے کہ یو صحابی رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترالو ویچ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رزق شتاق و برکت پکی نشتا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورطاو فرمایو کہ کم خوراک ماندی کم رزق ماندی آیت الکرسی دم کلرشی آغا دا خیر و برکت نبا ڈکی چکل اعمال شتا حدیث کی چکل اعمال منتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خودلی دی نو منگا اعمال تا ولی نا متوجہ کی گو کہ آغی اعمال تا منگا متوجہ شو پکار خدا دے منگا حرام سوچ کو حرام تروانیو سود رشوت ظلم و بربریت سوچ کو آغی طرف تا منگا روانو دی طرف تو والے منگا مزل کو اعمال منگتا اسلام را کری دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم منگتا تعلیمات خودلی دی اعمال را کری دی منگتا پکار دے منگا تاسو تا پکار دے اعمال طرف متوجہ شو یہ سبا رزق زیادی گی. اللہ سبحانہ وتعالی ماتا اور تاسو تا عمل توفیق رات کی. وما علینا نیکی کی بات آگے پہنچانا صدقہ جاریہ ہے، اسی لیے اس ویڈیو کو جتنا ہو سکے شیئر کریں اور نیچے کمنٹ میں اپنی رائے سے ہمیں آگاہ کریں. ارے ناظرین، آپ ایسے ہی جا رہے ہیں؟
हमारी वीडियो को लाइक और शेयर तो कर लीजिए, और हमारे चैनल को सब्सक्राइब तो आपने किया ही नहीं। ये बिल्कुल फ्री है, इसे सब्सक्राइब करने से आपको हमारी वीडियोस रोज़ नोटिफिकेशन के ज़रिए मिल जाया करेंगी। तो हमारे चैनल को जल्दी से कर लीजिए सब्सक्राइब। हम आपसे मिलते हैं कल इसी तरह के किसी और वीडियो में।